مدعو ان صلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وحبای مشتر دیوا ویڈیو لگی چلش کے تو مشتر خپل پیج نہ شیئر کے دے مش جماعت تا تقریبا چر دیواری مکمل دو وس چت طریقہ لگیا دو تقریبا 50 بندے سے 5 لاکھ 9 سے 8 لاکھ پہ 50 لگی دس در وزے دی یہ اور دوسرے سے ڈاٹا چی دو میں مطلب جگہ دا چے سے 15-16 لاکھ روپیے پہ دے فل چمیز جوڑائی بھی رہا لگی میر دا عوامنا یہ درخواست کئی چمیز طرح پتہ جمع چی دی سما تو ان کوائی چی چی خصوصی در جمع تے پر ہمیشہ رہتی ہے تو چی تو سے چیز طرح گیا سمرا واس رہا سی اکا لاس روپی میرا سی کا پنزیس وی کا سل وی متعی جی پیسہ کوائی چی ہے اور کخیم مہا دا واس مانو کم سے کم دمہ ہو کوائی چی دمہ ویڈیو چی دو نہ تو یہ شیئر کی ہے او مخ سے لوٹ سی کہ دیکھ لی تو سے یو شیئر دے وجہ نہ دس خدای پاک طریقہ جوڑا کو چیا جماعت مشتا خدای پاک تکمیل تو رسائی امیج جماعت چکی ما پتا دو دا ہنجل امیر خان دا نسترنگ ابرستان یا یاسین ٹو بیل تنویر آسی چھ جنرز جماعت نرکات سے او دو سے مسجد موسیٰ پنم یما شیر دا او ترنگ ابرسا را چکی دا دا مشتا سیخ علیار چکی ما دو دار سی او میر کانٹیک نمبر دا 0332 97 49 449 پدم دے ایزی پیسہ دا و یو پیسہ دا